اللہ نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اللہ نے ارشاد فرمایا میرے رسول دی زندگی تواڈے سارے واسطے نمونہ ہے۔ عرض کیتی اللہ ایک زندگی ہے سارے واسطے نمونہ کیویں بن گئی ہے؟ اللہ نے فرمایا جے اگر تو بادشاہ ہے آئے اس رسول دی زندگی نو پڑھ کے وے جڑا رسول مسجد نبوی دا منبر تے بیٹھ کے بادشاہیاں پیا کردا ہے۔ فرمایا اگر تو امیر ہے آجا اس رسول دی زندگی نو پڑھ کے ویکھ لے جڑا نبی فرماندے نے اگر میں احد پہاڑ نو حکم دیواں سونا پڑھ کے میرے پیچھے پیچھے ٹریا کر آج اس امیر دی زندگی نو پڑھ کے ویکھ لے میرے نبی نو 10,000 بکریاں تحفے دے اندر ملیاں۔ میرے نبی مکے دی گلی چ جا رہے ایک یہودی کہن لگا محمد بڑا امیر ہو گیا ہے جاندے راہ 10,000 بکریاں میں لگیاں نے۔ میرے نبی نے فرمایا نوجوانا تو اجے محمد دی امیری ویکھی کوئی نہیں۔ کہن لگا تو ہاڈی امیری کی ہے؟ فرمایا میری امیری نہیں کہ مینوں جاندے راہ 10,000 بکریاں میں لگیاں نے۔ فرمایا محمد دی امیری تے ایویں جا 10,000 میں تینوں دتیاں جا تینوں 10,000 بکریاں میں دتیاں نے۔ مسلمانوں او بکریاں لے کے مکے دی گلیاں چ جا رہے ہیں نالے کہندے لوگوں اس محمد دی غلامی کر لو جڑا کافراں نو خالی نہیں بھیجدا غلاماں نو خالی کیویں بھیج سکدا ہے؟ او غلاماں نو خالی کیویں بھیج سکدا ہے؟ نالے مکے دی گلیاں چ ٹر رہا ہے نالے کہندے لوگوں اج اس نبی دی غلامی کر لو اینا مال دیندا جے غلامی دی فکر مکا دیندا جے۔ اللہ نے فرمایا اگر تو امیر ہے پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے ویکھ جتے ورگا امیر ساری کائنات وچ کوئی نہیں۔ فرمایا تو اگر فقیر ہے آجا پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے ویکھ۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے میرے نبی دے میڑے دے اندر تین دن کدے چولہا نہیں چلے آؤ۔ میرے نبی نے ساری زندگی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا۔ فرمایا اگر تو کسے دا استاد ہے آجا ابو بکر عمر عثمان تے علی دے استاد ول ویکھ لے۔ فرمایا اگر تو کسے دا آقا ہے آجا بلال دے آقا دی سیرت پڑھ کے ویکھ۔ اگر تو کسے دا باپ ہے سیدہ